بیلیو، انڈین پنجاب دے سی ایم بھگونت مان جی ہوراں دی ویڈیو اج میرے سامنے آئی، جس دے وچ اوہ لاہور دے بارے جو بیان کر رہے نیں، اس نوں سن کے بڑی ہی تکلیف ہوئی۔ تاں پاکستان دے آرٹسٹ جیہڑے نیں، اوہ ایتھوں ہی روٹی کھاندے رہے آ پہلاں۔ میرے نال لافٹر چیلنج وی ہوندے سی، ٹھیک اے نا؟ اوتھے تاں بھکھ مری، غریبی، اوہ تاں کہندے آپ، کہندے جت لو لاہور نوں، گھنٹے بعد موڑ دو، کہندے ساڈے حالات دیکھ کے تسیں۔ آہ تاں اوتھے حالات ہوئے ہوئے نیں۔ جاندے جاوو تسیں کہ ایہدے وچ جنہاں دا ذکر کر رہے نیں، اوہ افتخار ٹھاکر اور کجھ ہور پاکستانی آرٹسٹ، جنہاں نے پچھلے دنوں کجھ ایسی سٹیٹمنٹ دتی جیہڑے اوہناں نوں سٹیٹمنٹ نہیں دینی چاہیدی۔ اک آرٹسٹ نوں پیار، محبت، امن دی گل کرنا چاہیدی اے، لیکن لوک جذباتی ہوندے نیں۔ جس طریقے دا جنگی ماحول بنایا جاندا اے، اس دے وچ فیر آرٹسٹ وی بہہ جاندے نیں۔ لیکن اک سی ایم دا ایہہ گل کرنا، دیکھو، اک تھیٹر آرٹسٹ تے اک انڈیویجولز دی گل اے، کسے اک بندے دی گل اے۔ اوہ جو چنگا بولے گا، جو چول مارے گا، اس تے کریٹیسزم ہو جائے گی۔ لیکن جدوں کسے وی سٹیٹ دا، کسے وی صوبے دا سی ایم ایہہ گل کرے گا، تے اس ویلے انج لگے گا کہ جیویں اوہ پوری اس قوم دی آواز اے، اس پوری نیشن دی، اس پوری سٹیٹ دی آواز اے۔ شاید انڈین تھیٹر آرٹسٹ بھگونت مان جی ہوری اجے اک تھیٹر آرٹسٹ ہی ہن۔ اوہ اپنے آپ نوں سی ایم لیول تے لے کے گئے ہی نہیں۔ اوہناں نوں شاید ایہہ اندازہ ہی نہیں کہ لہندے اور چڑھدے پنجاب دیاں جیہڑیاں سانجھاں ہن، اوہنوں ساڈی آواز، تہاڈی آواز اور خاص کر اک سی ایم دی آواز، اوہ کنا کمزور کر سکدی اے اور اوہ کنا مضبوط کر سکدی اے۔ دیکھو، اج جنگی ماحول اک بن چکیا اے، لیکن اودھر دے پنجابیاں نوں، ایدھر دے پنجابیاں نوں کوشش کی کرنی چاہیدی اے؟ نقصان الٹیمیٹلی کنہاں دا ہوئے گا؟ کس دھرتی دا نقصان ہوئے گا؟ مارے کون جان گے؟ پنجابی ہی مارے جان گے، ہور تے کوئی نہیں مارا جائے گا۔ سو اگر تسیں گجراتیاں دے پچھے لگ کے، کسے ہور نیشنل میڈیا دے پچھے لگ کے، تسیں پاکستانی پنجاب اور پاکستانی پنجاب دے شہراں دے نال، جیہدے وچ تسیں ایہہ کہندے پائے جا رہے ہو کہ لاہور بھکھ منگیاں دا شہر اے، تے ایہہ تہانوں زیب نہیں دیندا لاہور دا۔ شاید تہانوں اندازہ نہیں اے، کیونکہ تسیں سی ایم تے کدی اپنے آپ نوں سمجھیا ہی نہیں اے۔ اگر تسیں سی ایم ہوندے تے تسیں اوہ اعداد و شمار دیکھدے، اوہ آنکڑے دیکھدے کہ لاہور the development the budget کتنا اے، لاہور تے کتنا خرچ ہوندا اے، لاہور دی تاریخ کی اے، لاہور دا سبھیاچار کی اے، لاہور دے اندر جیہڑی پچھلے 500 سال دی راجدھانی رہی اے، اوہدے اندر پنجابیاں دے راج دیاں کیہڑیاں کیہڑیاں کھیڈاں ہوئیاں، پنجابیاں دا راج کیویں اگے ودھیا۔ ایہہ تے شاید تہانوں اندازہ ہی نہیں۔ شاید تسیں لاہور آئے نہیں۔ تسیں میرا بھرا کدی لاہور آؤ، تہانوں لاہور دکھائیے۔ جنہاں نے لاہور دیکھیا اے، اوہ تہاڈے پچھے کھڑے ہوئے سجے پاسے تھوڑا ہس رہے نیں۔ ایہناں توں کن چ پچھ لو کہ میں جیہڑی گل کر رہیا ہاں، ایہہ میں بڑی سنجیدہ گل کر رہیا ہاں یا میرے توں کجھ۔ لاہور تہاڈی سوچ توں وڈا شہر اے۔ لاہور دے وچ تہاڈی سوچ توں وڈی کتے عمارتاں اے۔ دیکھو، غریبی ہر دیش دے اندر ہوندی اے، اوتھے غریب وی ہوندے آ، امیر وی ہوندے آ۔ تھرڈ ورلڈ کنٹریز the اک ایشو اے۔ ایہہ نہ لاہور the issue اے، نہ کراچی the issue اے، نہ امبرسر the issue اے، نہ ایہہ دلی the issue اے۔ ایہہ ریاستاں دے ایشو ہوندے نیں کہ لوکاں نوں جان کے غریب رکھدیاں نیں، کیوں جے اوہناں نوں اوہناں نے جنگاں وی لڑانیاں ہوندیاں نیں، اوہناں تے اوہناں نے راج وی کرنا ہوندا اے۔ لیکن تسیں جو گل کر رہے ہو، اسیں تے چاہندے ہاں کہ سانجھاں ودھن۔ اور لہندے پنجاب دے لوکاں نے اس سانجھ نوں بنان دے وچ اپنا وڈا رول ادا کیتا اے۔ ایتھے ہزاراں لوک جیہڑے آئے، اوہ گیت گاندے گئے۔ اگر ایتھوں دے لوک اتنے ملنسار نہ ہوندے، ایتھوں دے لوک، ایتھوں دے لاہوریے، ایتھوں دے پنجابی اوہناں لوکاں نوں سانبھ نہ سکدے، تے کوئی اک انٹرویو تے ایسے آندا کہ یار میں کیہڑے غریباں دے کول چلا گیا سی جنہاں نے مینوں سانبھیا ہی نہیں۔ سو تہاڈے تے تھیٹر آرٹسٹ توں اچے لیول they جیہڑے اداکار ہن، ساڈے مان جوگ ہن، ساڈے مائی باپ ہن، ساڈے کول ایتھے آئے، اوہناں توں پچھ لو کہ لاہوریے بھکھے آ یا کس طرح دے لوک آ، لاہور دے اندر کی کی کجھ ہو رہیا اے۔ سو اک سی ایم ہون دے ناطے مینوں بڑا عجیب لگیا۔ پچھلے دنوں میں پانی دے معاملے تے اک اپنے سکھ بھائی دی ویڈیو دیکھ رہیا سی سمرن جوت مکڑ دے نال۔ سن کے بڑا عجیب لگا کہ انڈیا دی بدمعاشی نوں اوہ جسٹیفائی بڑے طریقے دے نال کر رہے سن۔ تے جدوں کسے پگ پائے پنجابی ولوں ایہہ گل کیتی جاندی اے، سانوں تکلیف ہوندی اے، کیونکہ جدوں کوئی لاہور نوں مارن دی گل کردا اے، جدوں کوئی شیخوپورہ نوں مارن دی گل کردا اے، گوجرانوالہ نوں کردا اے، ملتان نوں کردا اے، تے سانوں بہت تکلیف ہوندی اے۔ لیکن نال ہی سانوں اس دی تکلیف ہوندی اے جدوں کوئی امبرسر نوں مارن دی گل کردا اے، جدوں کوئی جلندھر دے اندر کوئی اس طریقے دے کم پان دی کوشش کردا اے، جدوں کوئی کسے ہور اس سائیڈ دے چندی گڑھ نوں برا کہندا اے، جدوں کوئی اوتھوں دے ہوشیارپور نوں برا کہندا اے، کیونکہ روٹس تے اک ہی ہن، پنجاب تے اک اے، اودھر وی تے ایدھر وی۔ سو تسیں اگر اس طرح دی بھائی میرے گل کرنی اے نا، اک تے پنجاب دے وچ ایہہ گل نہ کیتی کرو، ایہہ تہاڈا اس پنجاب تے احسان ہوئے گا۔ تسیں گجرات ول نکل جایا کرو، یا کم از کم اینا کم کر لیا کرو کہ اپنے پگ جیہڑی پنجابیاں دے سر دا تاج ہے، اوہنوں لاہ کے اک سائیڈ تے رکھ دتا کرو، تے فیر تسیں پنجاب بارے جو لاہور بارے مارنی ہے، جو ہور کرنا ہے، اوہ رج کے ماریا کرو۔ کسے پنجابی دے مونہوں، اس دے سر تے پگ ہووے اور اوہ اپنے آپ نوں پنجابی کلیم کر کے ساریاں گلاں کرے، اوہدی سانوں بہت تکلیف ہوندی۔